محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا
الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت لائق، ریاضت لائق، وحدت لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تابہ،
امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سان مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اس وقت جو حالات جا رہے نے، میڈیا دا دور ہے اور ہر بندہ انہوں نہ صرف استعمال کردا ہے بلکہ اپنی رائے لوگ وہ دے اندر اس انداز نال پیش کرتے نے کہ اپنی بات نو ہر شخص دی بات تو مقدم اور مقبول دیکھنا چاہتے ہیں، اور کوئی بھی شخص کسی بھی شخص تو اپنے آپ نو اعلیٰ، زیادہ علم والا، زیادہ حلم والا تصور کردا ہے۔ خصوصاً مسلک اہل حدیث دے نال ریلیٹڈ علماء کرام اور نوجوان واٹس ایپ گروپاں دے ذریعے، فیس بک دے ذریعے، میسنجر دے ذریعے اور دیگر جو میپس نے انہاں دے ذریعے ہر بندہ آزادی دے نال اپنے خیالات کا اظہار کر رہے، اور اس بات تو بے خبر ہے کہ جڑا فتویٰ اور جڑے الفاظ انہیں جاری کیتے نے، اگر دنیا دے اندر او دے کولو دے بارے اندر کوئی سوال نہیں کردا تو یقیناً ایک ایسی ہستی موجود ہے جس نے اس بات کی خبر ہے کہ مسلمانہ دے اندر اختلافات پیدا کرنے والا شخص یا صاحب عزت دی عزت نو برباد کرنے والا شخص اگرچہ کسی دے سامنے نہیں آندا کہ مینوں کوئی سوال ہی نہ کر لے، کوئی پوچھ نہ لے، بس میں اپنی مرضی دے اندر آزاد ہاں، انہیں اس بات کا خیال کرنا پے گا کہ ایک دن ایسی عدالت لگے گی جے دے اندر اللہ زبان تے پابندی لگا دے گا، لیکن جسم دا ہر ادا بول کے دسے گا کہ اس شخص نے فلاں شخص دے اتے فلاں وقت دے اتے فلاں زیادتی کی تھی۔ اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کچھ چیز ایسی نے جنہ دے بارے اندر اللہ ذوالجلال والاکرام نے توبہ دے نال معافی دا اعلان فرما دیتا ہے، اور کچھ چیز ایسی نے جنہ دا تعلق حقوق العباد دے نال ہے،
اور پیغمبر علیہ السلام نے فرمایا جب تلک جس شخص سے نال زیادتی ہوئی اور اس نو معاف نہیں کرے گا انی دیر تک اللہ ذوالجلال والاکرام بھی انہوں معاف نہیں کرے گا۔ ایسے معاملات دا پیش آنا، ایسیاں حرکات دی وجہ یہ ہے کہ لوگاں دے اندر دینی شعور دی کمی۔ میں ایک تحقیق پڑھ رہا سا جدے اندر صاحب سروے آدمی نے لکھیا ہے کہ پاکستان دے اندر کثرت دے اندر جنہ عورتاں دا طلاق والا معاملہ کورٹ دے اندر آیا وہ کثرت دے نال او عورتاں نے جڑیاں بہت زیادہ پڑھیاں لکھیاں، مگر نالی برک دے اندر ایک چھوٹا جہا انہیں لفظ لکھیا کہ وہ پڑھیاں لکھیاں نے دنیاوی تعلیم، دینی تعلیم اور دینی تعلیم دا شعور انہاں کول کوئی۔ حضرات ایک نقطے دی بات ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے انسان کو اتنی عظمت، فضیلت، شان، مقام کیوں عطا فرمایا؟ انسان ساری مخلوقات تو اعلی ہے، پھر مخلوقات دے اندر، پھر انسانیت دے اندر اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہ السلام نو اعلی عرفہ مقام کیوں عطا فرمایا؟ تسبیحات و تعریفات، اللہ دی عبادات اللہ دی زمین تے ہر مخلوق کر دی۔ اگر کوئی شخص یہ بات سمجھے کہ اللہ دی عبادت کے ذریعے انسان اللہ دی دیگر مخلوقات تو افضل ہویا تو یہ انسان دی نادانی ہے۔ قرآن پاک نے جڑا نقطہ بیان فرمایا، اگر اسی اس بات نو سمجھ آئیے، اپنے عقل، فہم اور دماغ دے اندر بٹھائیے تو یقیناً دیگر تعلیمات، میں اس بات دا منکر نہیں کہ انسان انجینئر نہیں ہونا چاہیے، ڈاکٹر نہیں ہونا چاہیے، پروفیسر نہیں ہونا چاہیے، فلاسفر نہیں ہونا چاہیے، ہاں دنیاوی تعلیم ہوئے، مگر یہ دے نال نال دینی شعور ہونا انتہائی ضروری ہے۔ جبکہ اسی سودا یہ کرنے ہیں کہ دنیاوی تعلیم دے ٹائم دی پابندی کر دیا ہویا، دینی تعلیم دے بارے اندر اسی پریشانی دا شکار ہو جانے ہیں اور قربانی پیش کرنے ہیں دینی تعلیم دے ٹائم دی دنیاوی تعلیم دے ٹائم واسطے۔ اللہ دی جتنی بھی مخلوقات نے تمام دیاں تمام اللہ دی تعریفات کر دی ہیں، تمام دیاں تمام اللہ دی تسبیحات کر دی ہیں۔ قرآن پاک دے غور کیجئے، میں بات سمجھا کے اگے چلانا چاہنا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا تسبح لہ السماوات السبع والارض ومن فیہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے زمین و آسمان دے اندر جتنیاں بھی مخلوقات نے تسبح لہ السماوات السبع والارض، ستے آسمان بھی زمیناں بھی، ومن فیہن تے جو کچھ اے دے اندر موجود ہے،
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَشْبِيهَهُمْ انہاں ساریاں نوں پتہ وے کہ اللہ ذوالجلال والاکرام دی تشبیہ کنہ لفظاں دے نال کرنی ہے، اللہ دی تعریف کنہ لفظاں دے نال کرنی ہے، اللہ دی حمد کنہ لفظاں دے نال کرنی ہے۔ حضرات اگر کوئی بندہ اے سمجھدا ہے ہاں انسان دی پیدائش دا مقصد میرے رب نے بیان فرمایا ہے کہ انہوں میں اس واسطے پیدا کیتا ہے کہ میری عبادت کرے گا، لیکن انسان اعلیٰ ہے، انسان افضل ہے، انسان اشرف ہے، او دی وجہ کی ہے، او دا سبب کی ہے۔ قرآن تے ذرا غور کیجئے، اگر کسی بندے دے ذہن دے اندر سوال ہوئے کہ اس عبادت دی وجہ تو انسان دے اندر افضل ہے، اس عبادت دی وجہ تو نبی تمام مخلوقات دے اندر اور تمام انسانیت دے اندر افضل ہے، حضرات ایسی بات قرآن دے اندر موجود کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے انہاں باتاں نوں کھول کے بیان فرما دیتا ہے۔ اگر کوئی بندہ سمجھنے والا ہوئے، اگر کوئی بندہ شعور رکھنے والا ہوئے، بلکہ اللہ ذوالجلال والاکرام نے تے ایک ایک چیز دا نام لین تو بھی حیا محسوس نہیں کی تھی۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن بیان کر دے، فرمایا سونیا محبوبہ آ چھوٹے چھوٹے پرندیاں نوں تسی دیکھ دے ہو، ہواواں دے اندر جڑے اڑ دے نے پر پھیلا کے چل دینے پہ، کیا انہاں دے چال چلن تے تسی کدی غور کیتا ہے؟ کیا انہاں دے اڑن تے تسی کدی غور کیتا ہے؟ قرآن کی آندہ علم تر ان اللہ یسبح لہ من فی السماوات والارض والطیر صافات کل قد علم صلاته وتسبیحه واللہ علیم بما یفعلون۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کی کہہ رہا ہے، فرمایا تسی کدی ویکھے آئے انہاں پرندیاں نوں جڑے ہواواں دے اندر اپنے پر پھیلا دیندے نے، اے پر پھیلا کے کی کر رہے نے؟ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے آسماناں دیاں بلندیاں دے اوتے اپنے رب دیاں تعریفاں تے تسبیحاں کر دے نے، اور رب ذوالجلال فرماندے نے کل قد علم صلاتہ و تسبیحہ، اور لوگو جان لو کوئی انسان اے نہ سمجھے میں اللہ دیاں بڑیاں تعریفاں کرنا اس واسطے میں اللہ دے ہاں بڑائی آلہ وام، میں اللہ دے ہاں بڑائی اشرف وام، میں اللہ دے ہاں بڑے آلہ درجے والا، لہذا دوسرا بندہ جیڑا وے او دیتے میں جو چاہواں جیویں چاہواں او دیتے اٹیک کر دے وا، انہوں ذلیل کرن دا حق میرے کولے، میں اللہ دا بڑائی پیارا، میں اللہ دے ہاں بڑائی آلہ درجے والا مقام والا۔ حضرات اگر اللہ ذوالجلال والاکرام دی تسبیح تے تعریف دی گل لے، اللہ دی قسم اللہ دی ہر مخلوق جیڑی ہے اللہ ذوالجلال والاکرام دی تسبیحات و تعریفات کر دینے۔ اور ترمذی دے اندر روایت ہے میرے پیغمبر علیہ السلام نے ایک چھوٹا جہا حقیر جہا جانور جنہوں اسی آج کل جہاں دیکھنے نکلنے والا جنہوں مینڈک دے نام تو ڈڈو دے نام تو یاد کیتا جاندہ ہے، اے چھوٹا ہوئے یا بڑا ہوئے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا انہوں ماریا نہ کرو۔ آقا علیہ السلام فرماندے نے اے دی بولی سن کے انہوں پکرو بار نہ کر دیا کرو، بلکہ اے جدوں بھی بول داوے اللہ دی تسبیحات و تعریفات ہی کر دے، اللہ دی حمد کر دے، میرے پیغمبر نے نام لے کے منع فرمایا۔ اور اسی طرح حضرت داؤد علیہ السلام دے بارے اندر ایک روایت میں بھی مل دیئے، اللہ دے داؤد پیغمبر نو دل دے اندر خیال آیا کہ میں اللہ دی ہر ویلے تسبیح ہی کرنا، میں اللہ دی ہر ویلے تعریف ہی کرنا، میں اللہ دی حمدہ سناما بڑے تعداد دے اندر کر رہا ہاں۔ اے دل دے اندر خیال جا گزریا، میرے رب نے فرمایا اے نبی داؤد علیہ السلام جی تواڈے سامنے ایک چھوٹے آجا جانور مینڈک ہے، ذرا ادھر ملاقات کرو نا، تواڈے دل دے اندر خیال پیدا ہو گیا ہے کہ میں رب دی بڑی تعریف تے تسبیح کرنا وا، اس وجہ تو میں اللہ دے ہاں بڑا اعلیٰ تے افضل ہاں۔ میرے رب نے حضرت داؤد علیہ السلام دی ایک
ایک مینڈک نے ملاقات کروائی. حضرت نبی داؤد علیہ السلام نے اس مینڈک دے نال گفتگو کیتی تے سوال کیتا کنہ کو تو اللہ دی تعریف کرنا وے کنی کو اللہ دی تو تسبیح کرنا وے. اے مینڈک کہن لگا اللہ دے نبی جی جڑی گل کر دیا ہویا میرا تہاڈا وقت گزریا اے سوال و جواب دے اندر میرا تہاڈا وقت گزریا اس تو علاوہ جدو دی میں او سنبھالی ہے میں کدے بھی اللہ دی تسبیح تو غافل ہویا ہی کوئی نہیں. اللہ دی زمین دیتے ہر مخلوق جیڑی ہے اللہ دی تسبیح کر دیئے اللہ دی تعریف کر دیئے اللہ دی احمد بیان کر دیئے. اور صحیح البخاری دے اندر روایت ہے صحابی بیان کر دینے اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے کھانا رکھیا گیا ہے ایک کھانا جیڑا اے بھی اللہ دی تسبیح کر داوے اے بھی اللہ دی تعریف کر داوے. حضرات گل سننا تیان دے نال اور کئی محدثین نے اے بھی بات بیان کیتی ہے کہ جڑے درخت نے اینا دے نال کٹی گئی لکڑی جڑی ہے جب تک سر سبز و شداب رہندی ہے اے بھی اللہ دی تسبیح کر دی رہندی ہے. اور انہاں نے اس بات تو استدلال لیا ہے کہ میرے پیغمبر علیہ السلام گزرے تو قبراں والیاں نو عذاب کیتا جا رہا ہے کوئی بڑے جرم دی وجہ تو عذاب نہیں کیتا جا رہا ہے. ایک بندہ جناب ان پاکی پلیتی دا خیال کوئی نہیں سی رکھدا یا شرم و حیا دا خیال کوئی نہیں سی رکھدا جتے مرضی بہ کے پیشاب کرنا شروع کر دیندا سی نہ دے چھٹیاں دا خیال کردا سی نہ اپنے پردے دا خیال کردا سی. اور دوسرا بندہ ہوئے جڑا جناب غیبتاں کرنے والا تے چغلیاں کرنے والا ایویں ادھروں سندا تے ادھر کر دیندا ہے ادھروں سندا تے ادھر کر دیندا ہے او دی اونوں سنانا او دی اونوں سنانا اس واسطے کہ نہ دوواں دی نظراں دے اندر میری عزت بنے تے آپس دے اندر لڑن مرن جو مرضی کرن اس گل دی کوئی پرواہ نہیں. او دا عیب او دے اگے تے او دا عیب او دے اگے. اج جڑی حالت میری تواڈی وی جناب معاشرے دے اندر بن گئی ہے تسی دیکھیا نہیں میڈیا دے اوتے لوگ لب لب کے تلاش کر کر کے ایک دوسرے دے عیب جڑے نے اونوں اچھال دینے پہ اونوں پھیلام دینے پہ. میرے پیغمبر علیہ السلام نے آج تو 1400 سال پہلے ہی اس مسئلے دا حالے میں بیان فرمایا. اللہ دے نبی علیہ السلام نے دے بارے اندر بڑی سخت وعید دا اعلان کیتا قرآن نے اے دے بارے اندر سختی دا جدو اظہار کیتا دے نبی دے صحابہ آگے مضمون ہے نہیں میں لیکن اسارتاً گل کرنا چاہنا اللہ دے پیغمبر علیہ السلام دے کول نبی دے صحابہ آگے سونیا محبوبہ اگر جیڑا عیب اسی لوگانو دسنیا پہ اگر او دے اندر موجود ہوئے اگر او دے اندر پایا جاندہ ہے تے پھر کی خیال ہے. میرے آقا فرماندے نے تائیں تے غیبت ہوندی ہے تائیں تے چغلی ہوندی ہے کہ وہ عیب او دے اندر پایا جا رہا ہے اگر نہ پایا جاندہ ہوئے پھر ایدہ نہ چغلی نہیں بلکہ بہتان ہے. اللہ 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 اے عذاب قبر دو وجہ تو کیتا جا رہا ہے. اور ایک اور گل سنیا جے کوئی بندہ اے چاندہ وے کہ فلانے بندے دیاں میں جناب چغلیاں کرام فلانے بندے دے معاشرے دے اندر میں عیب بیان کرا اے دی وجہ تو اے دی عزت دے اندر کمی آ جائے. اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے اور جنی دیر تک رب ذلیل نہ کرے کوئی کر سکدا اے چغلیاں عیب جڑے نے کسے نو ذلیل کر سکدے نہیں کر سکتے. اس واسطے اپنی قبر نو صاف کر لے اپنی قبر دے اتے بوجھ نہ پایا کر بلکہ اسی طرح بھی علماء بیان کر دے اللہ نے تینو مینو عزت عطا کی دیئے تے نال کچھ تو بھی پیدا کر دیتے نے جڑے چغلیاں کر دے جا رہے نے تے اونا دیاں چغلیاں کرن دی وجہ تو اجدیاں کیتیاں جا رہی ہیں او دے عیب او دے گناہ اللہ معاف کر دے جا رہے. تو بہرحال میں روایت پیش کر رہا میرے پیغمبر علیہ السلام نے ان حالات دے اندر ایک سبز ٹانی نو پکڑیا انو توڑ کے دو اسے دعا قبران دی اتے لگا دیتے اور آقا علیہ السلام نے فرمایا شاید کہ ایویں بھی ہوئے کہ اے ٹانی جنی دیر تک ہری روے اللہ تعالیٰ اینا تو عذاب نو ہلکیاں کر دوے. محدثین دے تو مراد لیا
کہ ٹانی جیڑی اللہ دی تسبیح کر دیئے اے اللہ دی تعریف کر دیئے اس وجہ تو، وگرنہ ٹانی دی اندر کمال کوئی نہیں، وہ دی تسبیحات و تعریفات دی وجہ تو میرے پیغمبر علیہ السلام نے اشارہ فرمایا۔ حضرات اگر گل سمجھ دی اندر نہیں آئی میں اپنے مضمون دی طرف لے آنا چاہنا، لیکن ایک نکتہ تیرے میرے ذہن دے اندر بیٹھنا چاہیے۔ اللہ ذوالجلال والاکرام نے حضرت آدم علیہ السلام دی ولادت دا فیصلہ فرمایا تے حضرت آدم علیہ السلام دی ولادت دا ذکر اللہ ذوالجلال والاکرام نے انہوں بنام دا ذکر ملائکہ دے اندر کیتا، قرآن کی بیان کردہ فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے ملائکہ دی جماعت میں اپنا خلیفہ بنان والا، زمین دی اتے ایک نائب بنان والا۔ حضرات گل سنیا جے اللہ ذوالجلال والاکرام نے خلیفہ دا لفظ بولیا، خلیفہ دے کئی معنی نے، کئی مطلب نے۔ ایک معنی اے بھی ہے کسے دا نائب ہونا، اور خلیفہ دے ایک معنی اے بھی محدثین نے لے آوے کہ زمین دی اتے جا کے اے دا مطلب اے وے کہ برائی تو روکے گا، اللہ دی نافرمانیاں تو روکے گا، عدل و انصاف دا نظام قائم کرے گا۔ خلیفہ منو تینو اللہ نے بنایا ہے، اسی اللہ پاک دے خلیفہ ماں، اسی اللہ دی زمین تے عدل و انصاف دے نظام نو قائم کرنا ہے۔ ساڑیاں ڈیوٹیاں تائیں اسی انسان بن سکنے ہیں، اسی برائی تو لوگاں نو منع کریے تے نیکی دی طرف دعوت دئیے۔ حضرات گل سننا تے آمدے نال اللہ پاک دے فرشتے کی آمدے نے، اللہ سونیا اینا نو بنام دیاں لوڑاں کا دیاں نے، نحنو نسبحو بحمدکا ونقدسو لکا، اسی جو اللہ تیری تسبیح بیان کرنے آ، اسی جو تیری تعریف کرنے آ، اسی جو تیریاں پاکیاں بیان کرنے آ۔ میرے پیغمبر علیہ السلام فرمام دینے میں معراج دی رات کی آتے میں دیکھیا اللہ پاک دے اسمانہ دیوتے بھی اللہ دیاں تسبیحاں تے تعریفاں انہاں لفظاں نلوندیاں نے پئیاں، سبحان العلی الاعلی سبحانہ وتعالی۔ میرے پیغمبر فرمان دینے اللہ دے ملائکہ اللہ دی تسبیح کر دینے پہ، اللہ دی تعریف کر دینے پہ ملائکہ نے بھی یہ سمجھیا اور اللہ پاک نے انہاں نو عزت عطا فرمائیے، انہاں نو شان کیوں عطا فرمائیے۔ حالاں تسبیحاں تے اسی بھی بڑیاں کرنے آ، عبادتاں تے اسی بھی بڑیاں کرنے آ، تعریفاں تے اسی بھی بڑیاں کرنے آ۔ میرے رب نے انہاں دے جواب دے اندر یہ نہیں فرمایا اے میریاں تسبیحاں تہاڈے نالوں زیادہ کرے گا، اے میریاں تعریفاں تہاڈے نالوں زیادہ کرے گا، بلکہ رب ذوالجلال فرماندے نے انی عالم ما لا تعلمون۔ ادھے ستے ادھے جاگ دے میں آج ذہن بنایا سی کہ 4 جمعے تو انہوں تاریخی پڑھائے نے، ہن تو انہوں قرآن سنانا، پر تسی اجے بھی تاریخی جمعہ سنن دا ذہن لے کے بیٹھے ہو۔ قرآن سننا ہوئے نا تے پھر تھوڑا تھوڑا نال ہوش رکھیا کرو، بولیا کرو، تاکہ میں نوں پتہ لگے قرآن تو انہوں سمجھ آمدہ پیا، تسی قرآن نال بھی پیار کر دے، توجہ کرے آجے۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے انی عالم ما لا تعلمون۔ اور ملائکہ تو انہوں انج لگ داوے عزتاں تسبیحاں نال مل دیاں نے، عزتاں تعریفاں نال مل دیاں نے، اے تے ڈیوٹیاں نے، ڈیوٹیاں پوریاں کرو، لیکن میں رب جاننا وا جڑی چیز نو تسی نہیں جان دے۔ اللہ عزت دین دی وجہ کی ہے، رب دا قرآن جڑے نقطے دی گل میں دسنا چاہنا، جس پوائنٹ تے میں لے آ کے گلاں فتنیاں تو محفوظ کرنا چاہنا۔ آج کئی بندے کسے دے ہوتے جناب کی چڑو چھال دینے پہ آجی میں او فلاں اے دے اندر فرقی بڑا، انہیں تے کدی چاک کے نہیں بیکی، میں کدی چھٹی کوئی نہیں۔ حضرات توجہ کرے آجے، میرے رب نے کی فرمایا، فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ۔ واہ مولا، کیسا مسئلہ حل فرمایا اور کیسی گل نکتے
دی سمجھائی ہے رب ذوالجلال نے فرمایا پاکیاں بیان کرن دے نال تسی سمجھ دو عزتاں ہونیاں چاہیدیاں نے تعریفاں کرن دے نال عزتاں ہونیاں چاہیدیاں نے تسبیحاں کرن دے نال عزتاں ہونیاں چاہیدیاں لیکن میرے رب فرماندے نے میں عزت دیتی ہے شان دیتی ہے خلیفہ بنایا مقام بنایا تو دی وجہ کی ہے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ اسی کہیں نے فلانا بندہ تے فرشتہ ہے او دے کولو تے غلطیاں ہوندیاں ہی کوئی نہیں لیکن میرے رب فرماندے نے اوے میں تے فرشتیاں نال وی اللہ کچھ بنائے نے اور فرشتیاں نالوں وی افضل بنائے نے کون لوگ وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ نقطے دی گل رب نے تے بیان کیتی ہے آدم علیہ السلام نو تعلیم عطا فرمائی ہے آدم علیہ السلام نو علم عطا فرمایا ہے اور اس علم دے ذریعے اللہ نے انسان نو ساری مخلوقات تو اشرف بنا دیتا ہے علم والا علم والے دی عزت کرے علم والا علم والے نال محبت کرے علم والا علم والے دا احترام کرے حضرات تسبیحات و تعریفات عبادات جیڑیاں نے اللہ دیاں تمام تر مخلوقات کر دیا نے لیکن اللہ نے عزت اگر انسان کو عطا فرمائی ہے او دی وجہ تے سبب اے وے کہ اللہ نے منصب علم عطا فرمایا ہے اگر انبیاء انسان تو افضل نے اس علم دی وجہ تو افضل نے اگر ملائکہ دی اندر اللہ نے انسان دی عزت نو بلند کیتا جو دے اندر بھی میرے رب نے اے حضرت آدم علیہ السلام نو علم عطا فرما کے پھر فرشتیاں نو آکیا دسو نا ان چیزاں دے نام بیان کرو نا اس علم تو اے خالی نے اس وجہ تو اے لوگ جے پھر ملائکہ جڑے نے اے جواب دین دی بجائے ہم دینے سبحانکا لا علم لنا اللہ سانو نہیں پتا اللہ ساڑھے کو علم کوئی نہیں تسبیحاں سی بھی بڑیاں کرنے تعریفاں سی بھی بڑیاں کرنے حمداں سی بھی بڑیاں کرنے پاکیاں سی بھی بڑیاں بیان کرنے عبادت سی بھی بڑی کرنے لیکن لا علم لنا ساڑھے اندر تے آدم علیہ السلام دے اندر فرق ہے وے اللہ جڑی تقسیم تو فرمائی ہے انہوں علم عطا فرما دیتا ہی سانو اس علم تو محروم رکھے حضرات گل سننا تے ہم دے نال علم جیڑا اللہ پاک نے دے ذریعے حضرت آدم نو منصب عطا فرمایا حضرت انسان نو منصب عطا فرمایا اور ایسے علم دی گل کرنا چاہنا وا اے ایسا علم ہے دنیا دے اندر دنیاوی علم جیڑا ہے اے دے واسطے میں تو اپنے بچے نو صبح سویرے اور نمازہ وقت نمازہ سبق دین دی بجائے اسے ویلے دے سکول دیاں تیاریاں دی کوشش کیتی ہے ہاں کرنی چاہیے دی ہے لیکن نمازہ وقت کٹ کے نہیں نماز پڑھان تو بعد کرنی چاہیے دی ہے قرآن پاک پڑھن دا ٹائم سی تو سکول دیاں تیاریاں کروا کے بھیج دیتا ہے نماز سکھن دا ویلا ہے سکول دی تعلیم دین واسطے بھیج دیتا ہے انجینئر بننا کو بڑی بری بات نہیں ڈاکٹر بننا کو جرم دی بات نہیں پروفیسر فلاسفر بننا کو جرم دی بات نہیں لیکن حضرات اس بات نو جاننا چاہیے اے علم بالکل اے ناقص علم ہے کہ جنہیں دنیا دے نظام واسطے نو حاصل کیتا ہے اگر ڈگری مل گئی ہے تے فائدے مند ہے اگر ڈگری تو بعد نوکری ملازمت مل گئی ہے تے فائدے مند ہے نہیں تے اسے طرح ہی ان پڑھ بھی ٹوکری ٹوندا پیا اسے طرح پڑھیا لکھیا بھی ریڑی لگا کے کھڑا وے حضرات دین دا علم جیڑا ہے اگر اے دے نال اینو ہی جناب اٹیچ کیتا جائے پہلی گل اے وے دے حاصل کرن دے اندر اوے رستہ دور دا ہوئے یا قریب دا ہوئے اوے مستقل مزاجی ہوئے یا تھوڑا جیا وقت بندہ دے اندر دیندہ ہوئے میرے پیغمبر علیہ السلام نے اے دی عزت بیان فرمائی ہے اے دی حوصلہ فضائی فرمائی ہے جگہاں دے پیر عبد حبیب علیہ السلام دی حدیث سماعت فرمانا اور عزت کرے علم والا علم والے دی اور عزت کرے جاہل بھی علم والے دی اے نہیں کہ میرے ہاتھ دے اندر موبائل آ گیا ان میرے کولو کو خطیب بچنا نہیں چاہیے میرے کولو کو عالم دین بچنا نہیں چاہیے میرے کولو جناب کسے عالم دین دی آپس دے اندر گل ہے میں ویچ
टुचू ना लावां ते मेरा हक अदा नहीं हुंदा। ना गौर करिया करना मेरे पैगंबर अलैहि सलाम ने इन्हां दी इज्जत ते शान नूं किवें बयान फरमाया है। एवें किते अपने अमाल नूं बंदा गारत ही ना कर लवे। मैं उन्हां नौजवानों नूं पैगाम देना चाहना वां जेड़े समझदे ने मसलक दी असीं बड़ी खिदमत करने आपे इस जिम्मेदारी नूं जिन्नी देर तक अदा ना करिए उलमा दियां पगड़ियां ना उछालीए और एक दूसरे दे इख्तलाफात नूं लोगां दे अंदर अगर आम ना करिए असीं कादी यूथ फोरस आं असीं कादा मसलक दा जनाब प्रचार कीता वे असीं कादी मसलक दी खिदमत कीती है। हजरात गौर करना मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी हजरत अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु मुल्के शाम दे अंदर दमिश्क दी जामे मस्जिद दे अंदर तशरीफ फरमा हजरत कसीर बिन कैस राहिमहुल्लाह बयान कर दे ताबी ने बयान करते ने बैठियां बैठियां एक बंदा आया वे आके कहन लगा मैं पैगंबर अलैहिस्सलाम दे ओए शहर दे अंदरों मदीने दे अंदरों आया अबू दरदा मैनू होर कोई कम नहीं तुहाडी खिदमत दे अंदर आया वा और इस वास्ते आया मैनू पता है चले आवे अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दी एक हदीस तुहाडे कोल ऐसी है जिहड़ी तुसी आप सुनी है मैं किसी दूसरे बंदे कोलों नहीं सुन सकिया कि जिन्हें आका अलैहिस्सलाम दे कोलों डायरेक्ट सुनी होवे। इस वास्ते मैं तुहाडी खिदमत दे अंदर आया वा मैं पैगंबर दी हदीस सुनने वास्ते आया। हजरात किथे मदीना ते किथे मुल्के शाम है 3 दिन तो ज्यादा दिन दा सफर है और रस्ते दे अंदर को होटलों का इंतजाम भी कोई नहीं मुसाफिर खाने भी लम्बे चौड़े नहीं बने हुए असहूलतां ते तकलीफां वाला सफर करके ये बंदा पैगंबर दी हदीस हासिल करने वास्ते आया है। हजरत अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने अगर तू पैगंबर अलैहिस्सलाम दी हदीस सुनने वास्ते आया है दुनिया दे किसी मकसद वास्ते नहीं आया ते सुन ले तेरी अजमत ते शान ते मुकाम की है। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मन सालका तरीकन यतलुबु फीही इल्मन सलकल्लाहु बिही तरीकम मिन तुरुकिल जन्नह। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा अल्लाह दे दीन वास्ते निकल दावे जेड़ा बंदा 2 4 5 किलोमीटर दा सफर करके या आधा किलोमीटर सफर करके आंदा मैं जुमे वाले दिन बर वक्त जाना वे ताकि गल कोई पेड़ पल्ले पै सके ऐ भी ते दीन हासिल करने वाली गल है। आ सिर्फ जुमा पढ़नी नहीं बल्कि इस शौक दे नाल आया करो कि कोई गल समझ दी अंदर आएगी पैगंबर दी हदीस सुनांगे अल्लाह दा कुरान सुनांगे। आ जेड़ा बंदा इस शौक दे नाल दूरों चल के आंदा वे बर वक्त तशरीफ ले मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया आ जड़ा बंदा अल्लाह दे रस्ते दे अंदर निकलदा वे अल्लाह दे दीन दी तालीम हासिल करने वास्ते अल्लाह जुल जलाल वल इकराम उस बंदे वास्ते अपनी जन्नत दे रस्तियां नूं आसान कर देंदे ने। वअन्नल मलाइकता लतज़उ अजनिहतहा रिज़ल तालिबिल इल्म। आका फरमांदे ने मलाइका जेड़े ने ऐ अल्लाह दे फरिश्ते जेड़े तेरे मेरे बारे अंदर इख्तलाफ करदे सन इन्हां फरिश्तियां नूं आर्डर है ये बंदा जेड़ा निकलिया वे इन्हां दे पैरां थल्ले अपने पर बिछाओ। अज भी असीं कहने असीं तलियां बिछाइए और सरकार तशरीफ लिया हजरत तशरीफ लिया मेरे अदब वाली हस्ती तशरीफ लिया असीं उन्हां दे तले अपने हाथ बिछाइए। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह दे मलाइका जेड़े आ तेरे मेरे इख्तलाफ करने वाले मेरे नाल इख्तलाफ करने वाले अल्लाह ने फरमाया इन्हां दे कदमां दे नीचे अपने पर बिछा देवो। और जगह दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम फरमांदे ने वा इन्नल आलिमा लियस्तगफिर लहू। आका अलैहिस्सलाम फरमांदे जेड़ा बंदा इल्म हासिल करने वाला है आ जेड़े बंदे ने तालीम दीन दी हासिल कर लई है आलम दी इज्जत आलम दी शान मुकाम है वे अज नूं अल्लाह ने इल्म दा मनका अता फरमाया है। अज दे कोल कम इल्म है खताबत दा जोर ओदे कोल जरूर है लेकिन मैं रब दा वास्ता दे के कहना वा अपनी खताबत दे अंदर आके उलमा दी इज्जत नूं पहचानो उलमा दी तौहीन नहीं करनी उलमा दी इज्जत नूं नहीं उछालना। हजरात गल सुनना ध्यान दे नाल मैं जड़ी गल करना चाहना शायद तेरे मेरे अंदरों किसे दे दिल दे अंदर ए शौक भी पैदा हो जाए कि मेरा बेटा भी इस मनसब के उत्ते फायद होए मेरे बेटे ने भी अल्लाह इज्जत अता फरमा दे।
جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے وَإِنَّ الْعَالِمَ لِيَسْتَغْفِرُ لَهُ فرمایا جڑا عالم بندہ ہے او استغفار کر دینے او دے واسے من فی السماوات والارض اور زمین تے آسمان دے اندر جتنیاں چیزاں نے اے ساریاں دیاں ساریاں او دے واسے اللہ دے کولو استغفار کر دیا نے اللہ دے کولو معافیہ منگ دیا نے اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حتی الحوت فی جوف الماء اور زمین و آسمان دی گل کر کے میرے پیغمبر نے سمندر دیاں گہرائیاں دی بھی گل کی تھی فرمایا سمندر دی تہہ دے اندر جڑی مچھلی او بھی دے واسے استغفار کر دی ہے اور آقا علیہ السلام فرماندے نے وَإِنَّ فَضْلَ الْعَالِمِ عَلَى الْعَابِدِ كَفَضْلَ الْقَمَرِ لَيْلَةَ الْبَدْرِ عَلَى سَائِرِ الْكَوَاكِبِ وَإِنَّ الْعُلَمَاءَ وَرَثَةُ الْأَنْبِيَاءِ آقا علیہ السلام فرماندے نے ایک عالم بندہ جدے کل دین دی تعلیم ہے فرمایا او دے مقابلے دے اندر ایک اللہ دی بڑی عبادت کرنے والا ہے اللہ دیاں بڑیاں تعریفاں کرنے والا ہے ایک تہجد گزار ہے نمازاں بھی پڑھدا ہے اشراق بھی ادا کردا ہے آقا علیہ السلام فرماندے نے اے او دی فضیلت دی فضیلت دے اندر فرق ہے وے اج میں 14ویں رات دا چن جیڑا اے ستاریاں دے مقابلے تے بڑا اعلیٰ تے افضل تے خوبصورت ہے اج میں او دی شخصیت بڑی ہے اس طرح فرمایا ایک عالم دی شخصیت ایک عابد دے مقابلے دے اندر زیادہ وَإِنَّ الْعُلَمَاءَ وَرَثَةُ الْأَنْبِيَاءِ آقا فرماندے نے عالم دی عزت اس واسے وے کہ نبیاں دے وارث نے اور آقا علیہ السلام فرماندے نے وَإِنَّ الْأَنْبِيَاءَ لَمْ يُعَرِّسُوا دِرْهَمًا وَلَا دِنَارًا آقا فرماندے نے نبیاں دی وراثت جڑی ہے نہ دینار ہوندی ہے تے نہ درہم ہوندی ہے وَإِنَّمَا وَرَّثُوا الْعِلْمَ فَمَنْ آخَذَهُ آخَذَ بِحَظٍ وَافِرٍ آقا علیہ السلام فرماندے نے کوئی بھی ہے جڑا نبی دی وراثت نو حاصل کرنا چاہتا ہے دین اسلام دی تعلیم نو حاصل کرے او بہت زیادہ جتھو تک رہ جانا چاہے اور بہت زیادہ وافر مقدار دے اندر حصہ نبوت دی وراثت دے اندر لے سکتا ہے حضرات گل سننا تیام دے نال میرے پیغمبر دی ایک اور حدیث زمن دے اندر بیان کر کے میں گل نو اگے چلانا چاہنا حضرت ابو امامہ بالی رضی اللہ عنہ اس حدیث نو بیان کر دینے نبی علیہ السلام دی موجودگی دے اندر ذکر علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم رجلال آقا علیہ السلام دے سامنے دو بندیاں دا ذکر کیتا گیا وے احدہما عابدن والآخر عالم ایک انہاں دے اندر اللہ دی بڑی عبادت کرنے والا اللہ دیاں بڑیاں تعریفاں کرنے والا اللہ دیاں بڑیاں تسبیحاں کرنے والا اور دوسرا وہ بندہ جنہوں اللہ نے دین اسلام دا علم عطا فرمایا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے سامنے جدو اینا دوہاں دا ذکر کیتا گیا تو جو کرے آجے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فضل العالم علی العابد کا فضلی علی ادناکم نبی علیہ السلام نے جنی کو عزت بیان کر دیتی ہے نا اگر اس حدیث نو سمجھ لے نوجوان تے کسے عالم دین دی تحقیر نہیں کرے گا کسے عالم دین دے بارے اندر او دی عزت نو نہیں اچھالے گا اور اگر گل سمجھ آ جائے اللہ دی قسم ہر بندہ جیڑا ہے اپنے دل دے اندر شوق پیدا کر لے گا ذوق پیدا کر لے گا کہ میں کیوں نہیں اس منصب دے فائد ہویا میری اولاد کیوں نہیں اس منصب دے فائد ہوئی ہاں کسے دا بیٹا ڈاکٹر بن گیا بڑی عزت دی گل مبارک ہوئے اس بندے نو ہاں کسے دا بیٹا انجینئر بن گیا اچھی جگہ تے اچھی پوسٹ فائدے مبارک ہوئے اس بندے نو کسے دا بیٹا ڈی ایس پی لگ گیا مبارک ہوئے اس بندے نو اوے اللہ دی قسم مبارکہ دنیا دے اندر نے اے دنیا دے اندر جدو لوڑا پھینیاں نے اور جدو قبر دی طرف تیاریاں ہونیاں نے میرے تیرے بیٹے جڑے نے پیچھے کھڑے انتظار کر دینے پہ ان کون ہے جڑا میرے باپ دے آخری حق حقوق ادا کرے گا کون ہے میرے باپ دی چار پائی تے کھڑے ہو کے جڑا آج کہے اللہ
اللہم اغفر لہو ورحمہ، اور جان دیو نا او جو اپنے آپ نو تکلیف ہوندی ہے اللہ دی قسم کسے دنیا دے اور شخص نو نہیں ہو سکتی، بڑے بھی اخلاص والا بندہ کیوں نہ ہوئے، اور جو اولاد اپنے باپ دے ماں سے اپنے رب دے سامنے فریاد کر سکتا ہے اور دنیا دی کوئی ہستی نہیں کر سکتی۔ میرے پیغمبر فرماندے نے اے لوگو عالم تے آپ دے اندر فرق ہے کہ آقا فرماندے نے کا فضلی علی ادناکم، آج میں تواڈے جو کسے ادنا بندے دے مقابلے دے اندر میری عزت ہے، ایویں ایک عالم دین دی آپ دے مقابلے سے عزت ہے۔ اینی عزت میرے پیغمبر نے بیان فرمائی، اینی شان میرے پیغمبر نے بیان فرمائی، اینا مقام میرے پیغمبر نے بیان فرمایا، اور نال فرمایا ان اللہ و ملائکتہ و اہل السماوات والارض حتی النملۃ فی جوہرہا و حتی الحوت، آقا فرماندے نے حتیٰ کہ زمین اللہ تعالیٰ تے اللہ دے ملائکہ اور اللہ دی زمین تے رہن والی تمام تر مخلوقات، آقا علیہ السلام نے اس تو بھی اگے گل کی تھی حتی النملۃ فی جوہرہا، فرمایا چیونٹی جڑی اپنی روڈ دے اندر ہے، فرمایا او بھی حتی الحوت، اور مچھلی جڑی سمندر دے اندر ہے، لا یصلون علی معلم الناس الخیر۔ آقا فرماندے نے ساریاں چیزاں میرا رب بھی، میرے رب دے ملائکہ بھی، زمین و آسمان والے بھی، حتیٰ کہ زمین دے اندر رہن والی چیوٹی بھی، پانی دی تہہ دے اندر رہن والی اور مچھلی بھی، اے جڑا بندہ لوگاں نو نیک تعلیم دین والا ہے، اے دے واسطے اللہ کو لو رحمت دی دعا کر دے رہندے نے۔ اتنی عزت اتنی شان بیان فرمائیے میرے پیغمبر، اور قرآن نے بھی ایدی عزت عظمت بیان کی تھی، فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، اللہ دے کولو اوہی بندہ جا ڈر سکدا نا جڑا اللہ نو جاندا وے، جڑا اللہ دے مقام نو جاندا ہے، جنہیں اللہ دی عزت نو پہچانے ہے، جنہوں پہچانے میرے رب دی شان تے وقار دی۔ حضرات قرآن نے دوسرے مقام تے بیان کیتا، فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات، فرمایا علم دی وجہ تو میں علم دی وجہ تو تینوں بلند کیتا ہے، تے پھر علم دی وجہ تو انسانہ دے اندر درجات رکھے نے، علم دی وجہ تو انسانہ دے اندر بلندیاں تے شانہ۔ اللہ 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 قرآن دا تیسرا مقام فرمایا قل لا یستوی الذین یعلمون والذین لا یعلمون انما یتذکر اولو الالباب۔ فرمایا نہیں جانن والا تے جانن والا دوئے برابر ہو سکدے، عالم تے نا عالم جیڑا بندہ ہے دوئے برابر نہیں ہو سکدے۔ قرآن دا چوتھا مقام میرے رب فرماندے شاہد اللہ انہو لا الہ الا ہوا والملائکۃ واولو العلم قائما بالقسط لا الہ الا ہوا العزیز الحکیم۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اللہ ایک ہی ہے، الہ دی الوہیت وحدانیت دی گواہی دی اتے میں اپنے ملائکہ نو گواہ بنا رہا، تے جڑے لوگ علم والے نے انہاں نو گواہ بنا رہا ہاں کہ علم والے دسن گے کہ واقعی اللہ ایک ہی ہے، مشکل کچھ آجت روا ایک ہی ہے۔ حضرات دین دی علم جڑا ہے، اے دین دی تعلیم جڑی ہے، اے تے انسان نو بناؤ سنگار عطا کر دی ہے، اے تے منصب ہے العلماء ورثۃ الانبیاء تے منتقل کر دیئے، وگرنہ ہر بندہ ہی عزت والا ہے، ہر بندہ ہی شان والا ہے، ہر بندہ ہی مقام والا ہے۔ لیکن اللہ دی قسم ہے دنیاوی تعلیم دا میں انکاری نہیں دے، لیکن میں اے دعوت دینا چاہنا ماں ایک تے عالم دین دی عزت کرنی چاہیے، اور دوسری گل اے وے کہ دنیاوی تعلیم دے نال نال اپنی اولادی دینی تربیت والا وقت جیڑا ہے وہ بھی دنیاوی تعلیم دے اندر نہ لگا دیا
کر. حضرات تیرے کول بھی اگر اللہ نے تینوں وقت عطا فرمایا زندگی دے کسے حصے دے اندر بھی ہے پھر بھی دین دی تعلیم جیڑی ہے اینو اپنے واسطے ضروری بنا لے. اینو حاصل کرن دے اندر شرم محسوس نہ کریا کر. اپنی سفید داڑھی دیا حیا اے نہ کریا کر میں کسے حافظ قرآن کم عمر دے کولو پوچھاں گا سکھاں گا میری یہ دے اندر تاکیر تے جناب توہین ہو جائے گی. نانا میرے پیغمبر دیا تیری کنی عزت. فرمایا ملائکہ دے پیران تلے اے اپنے پر بچھان گئے. اللہ دی زمین دی اندر جتنیاں مخلوقات دعاواں کرن گیا پھر اللہ ذوالجلال والاکرام نے اے دے منصب دے بارے اندر قرآن دے کئی مقامات دیوتے اعلان کیتا ہے اس منصب نو حاصل کر. اور پھر اس تو بڑی بات ہے میرے پیغمبر نے فرمایا بلغوا انی ولو آیتن. سارے یسی اللہ دے خلیفہ تے نائبہ اور سارے دی ذمہ داری ہے لوگاں نو برائی تو روکنا تے نیکی دی دعوت دینا. اگر میرے رب نے تینو توفیق عطا فرمائیے ایک حدیث تینو یاد ہے اینو بھی اگے پہنچایا کر اس نقطہ نگاہ نال کہ جدو تو دنیا تو چلا جائے گا اے جڑا تیرا کم ہے جڑا تیرا میرا عمل ہے اللہ دی قسم ہے اے دے اندر تینو بڑیاں عزتاں دتیاں جان گیاں. اور اللہ دی قسم میں اپنے آپ دے بارے اندر خود سوچ رہا سا میرے بھائی اللہ پاک نے بڑا مال و دولت عطا فرمایا ہے باہر دے ملکہ دے اندر 4-5 لاکھ روپے تک روی کمار مینوں کہندے آجو چھڈو ایتھے کیے. میں آکھا یار اور 30-40 ہزار کوئی معنی نہیں رکھدا لیکن کی پتہ زندگی دا پتہ نہیں کدوں موت آ جائے. اے ہوائی سفر تے جاندیاں بھی تے موت آ سکدی ہے آندیاں بھی تے موت آ سکدی ہے. جنہ واسطے کماریاں میں او وفا کرن یا نہ کرن لیکن جدو میرے رب دی طرف پیغام آئے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. کہندے یار کئی لوگ تے انہیں نے پیسے دے کے کہندے سانو لے جو اور تو کیسا عجیب بندہ ہے تینوں اسی آفر کرنے پہ پیسے دا ہوئی کوئی سوال نہیں چل ساڑے نال کاروبار کریے رل کے کریے اے لوگو ایک گلاں سوچنیاں جدو شیطان اس پاسے لا دیتے بڑیاں سونیاں لگ دیاں لیکن جدو او خیال ہمدہ ہے ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی. ہو کے چپ چاپ بوا اکھاں دا میں ٹونا ہے ہو کے چپ چاپ بوا اکھاں دا میں ٹونا ہے. اے میرے تیری زندگی دی حقیقت ہے اے میری تیری زندگی آج دے بارے اندر اللہ دی قسم کوئی انکار نہیں کر سکدا. اے ہو کے چپ چاپ بوا اکھاں دا میں ٹونا ہے بیکے میرے کول پھر سارے نے رونا ہے. اے کر کر گلاں تیری موت دیاں ہونیاں اے کر کر گلاں میری موت دیاں ہونیاں تک تک اکھاں تینوں سب دیاں رونیاں. اے کنہ بھی بچے آخر مٹی تھلے آنا ہے بیکے تیرے کول پھر سارے ہم نے رونا ہے. اج سجن ساتھی بیلی چھڑی جانا وا جندے وچ رہندا ساں او حویلی چھڑی جانا وا. اللہ جانے نال تیرے اللہ جانے نال میرے اگے کی ہونا ہے بیکے میرے کول پھر سارے ہم نے رونا ہے. حضرات ویلا میرے تیرے تے آن والا تے میرے پیغمبر نے فرمایا اذا مات الانسان ان قطع عنہ عملہ الا من ثلاث. آخری حدیث پیش کر لگا لیکن رب دا واسطہ جے اے اپنے دل و دماغ نو میری اور زبان دے نال جوڑو میرے الفاظ نو اپنے دل و دماغ دے اندر جگہ دیو. اللہ دی قسم میرے تیرے واسطے باسے فائدہ مند ہوئے گا
میرے پیغمبر نے فرمایا کئی باری تسی حدیث سنی ہے لیکن اس گناہگار دی فریاد سن لو. آقا فرماندے جدو بندہ فوت ہو جائے ایدیاں نیکیاں والا رجسٹر بند ہو گیا وے, ایدے عمال والا رجسٹر بند ہو گیا وے. الا من ثلاثۃ الا صدقۃ جاریۃ او ولد صالح یدعو لہ او علم ینتفع بہ الناس. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے لوگو رجسٹر بند ہو گیا ہے. اے جدو کسے بندے نو پتا ہوئے کہ میں اس خطرناک رسے دے اندر جانا ہے تے میں اپنا باپ بوجھ آپ اٹھانا ہے, میری اپنی تیاریاں کم آنیاں نے. اے سفر دے اندر میرا کوئی یار میرے پیچھے نہیں آئے گا, میرا کوئی بیلی میرے پیچھے نہیں آئے گا, میرا کوئی مددگار میرے نال نہیں ہوئے گا. اللہ دی قسم 100 واری اسی سوچنے آ اس رستے تے چلن واسطے اور 100 واری او دے بارے اندر غور و فکر کرنے آ اس منزل تے چلیے نہ چلیے, لیکن رب دا واسطہ دے کے کہنا میرے تیرے فیصلے دی گل کوئی نہیں, میرے رب نے تیرا میرا فیصلہ کر دیتا ہے. اسی او دے اندر جانا ہی جانا ہے. او تے 3 ساتھی تیرے میرے واسطے بڑے ضروری نے. فرمایا صدقہ جاریہ اپنے ہتھاں نال نیکی دا کم کوئی کر جا, اور صدقہ جاریہ کر جا لوگاں واسطے نیکی دا کم کر جا. کروڑاں خرباں تیرے کول ہون گے اور جے تو لکھاں کما رہے ہیں تاوی تیرا جاندیا رہنا ہے, کروڑاں کما رہے ہیں تاوی تیرا جاندیا رہنا ہے. اے پتہ نہیں لگدا صبح تو لے کے شام ویلے تک اگلی رات تینوں لوڑ پہ اے تینوں ملے یا نہ ملے, لیکن اللہ دی قسم تیرے ہاتھ دیاں نیکیاں جیڑیاں اے ضرور تیرے نال میرے نال ہون گیا. اور دوسرا میرے پیغمبر نے فرمایا وقت دی قلت پیش نظر اشارہ کر کے گل ختم کرا. میرے پیغمبر نے فرمایا او والا دن صالح یدعو لہ, اے انجینئر بنا تینوں مبارک ہے, ڈاکٹر بنا تینوں مبارک ہے, لیکن اللہ دی قسم ہے جڑا حافظ قرآن نے تیرے واسطے دعاواں کرنیاں نہیں, جڑے عالم دین نے تیرے واسطے دعاواں کرنیاں نہیں, اور ڈاکٹر تے انجینئر نہیں کر سکدے. اور نہ دی دنیا سور گئی, تیری بھی دنیا سور گئی ہے, لیکن اے نانو تعلیم دے ڈاکٹر دے نال نال قرآن دی تعلیم بھی دے, ڈاکٹر دے نال نال حدیث دی تعلیم بھی دے, تاکہ نمازی بنن. او والا دن صالح یدعو لہ, جڑی قبر دے اندر, جڑی وادی دے اندر, جڑی کاٹی دے اندر, جڑی غار دے اندر تیرا کوئی ساتھی نہ ہوئے, تیری اولاد تیرے واسطے دعاواں دی نظر دے اندر ساتھی بن جائے گی. اور آخری گل فرمایا او علم ینتفع بہ الناس, جڑے نوجوان اپنے واسطے مختلف مضمونہ دے انتخاب کر دینے, میں انہاں واسطے دعوت آخری او علم ینتفع بہ الناس, علم حاصل کر لگیا. اللہ نے دی بڑی عزت اللہ دے پیغمبر نے بیان فرمائی, اور جدو اس علم نو اگے پھیلا دے, اس علم دے ذریعے لوگاں دی اصلاح کرے, اس علم نو لوگاں تک راہ پہنچا دے. میرے پیغمبر نے فرمایا اس اندھیر کوٹھری دے اندر, اس تنہائی دے گھر دے اندر جدو تیرا کوئی ساتھی نہیں ہوئے گا, جدو تیرا کوئی ساجی نہیں ہوئے گا, اے تو دنیا تو چلا گیا ہے لیکن منصب تیرا بلند ہمدا جا رہا ہے, وقار تیرا بلند ہمدا جا رہا ہے, عزت تیری ودی جا رہی ہے. او علم ینتفع بہ الناس, ایسا علم جدنا لوگاں نے رہنمائی حاصل کیتی ہے, جنہاں لوگاں نے فائدہ حاصل کیتا ہے. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین, اللہ جدنا بلائی دا ارادہ کر دے دین دی سمجھ عطا فرما دین دے. اس واسطے دیگر مضامین نو اگر تو چوز کرنا پیا, اے دے نال دین دا علم جیڑا اے دے بارے اندر بھی تو کدی خیال کریا کر. دنیا تے بھی اللہ دی قسم عزت رزق اللہ عطا کرے گا, اور قیامت ال دن یا قبر دے اندر بھی اللہ تبارک و تعالی اے دے ذریعے تینو عزت بھی عطا کرے گا, منصب بھی عطا کرے گا, نجات بھی عطا کرے گا. اللہ کو دعا ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھنال محبت کر کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.